پورا اسلام آباد دیاں سڑکاں تے روئی جاندا ہے جے کوئی رکشی والا کھلار گیا آندا بابا کیوں رونا ہے آندا میرے اپنے نصیب نے میں کی دساں اج میں مر گیا جے اج میں مک گیا جے ہے جنوں اپنے ہتھاں نال مونڈیاں تے چکدا رہیا ہے جنوں اپنے ہتھاں نال پیار کردا رہیا اج آندا میرا نوکر ہے نوجوانوں اللہ تھوڑے اتھرو قبول کرے عرفان صاحب ساری محفل بھی روندی جے ہے باپ دیاں چیخاں نکل گئیاں جے رو کے آندا میرے دکھ نہ پوچھو ہے میری عزت مک گئی جے ہے میری شان مک گئی جے ہے میں دعا کرنا ربا میں گجرات تک نہ جاواں ہے مینوں اسلام آباد دی موت ہے میں کیڑا منہ لے کے دی ماں کول جاواں گا کیڑی گل جا کے دی امی نوں سناواں گا بابا جی بابا ساری بس وچ روندا رہیا ہے تے رو رو کے ہجر تیرا جے پانی منگے تھے میں کھون نہ دے کیڑا ہجر تیرا جے ہے لوگو ہجر تیرا جے ہے پانی منگے تھے میں کھون نہ دے کیڑا ہے جی کردا ہے تینوں سمے نے بٹھا کے آئے ایتھے سنیا جے جی کردا ہے تینوں سمے نے بٹھا کے تھے میں درد پرانے چھیڑا بھائی محمد عرفان صاحب انہوں نے شکرانے دے طور تے نیا مکان تعمیر کیتا ہے اور اللہ دا شکر ادا کرنے واسطے بھائی عرفان نے اس ساری بزم نو سجایا انتظام کیتا کوشش کیتی اللہ کریم بھائی عرفان صاحب آپ دی کوشش نو آپ نے جڑا نیا مکان تیار کیتا ہے اللہ کریم او دے وچ رہنا نصیب فرمائے رحم فرمائے کرم فرمائے مہربانی فرمائے اللہ کریم وجدان ساؤنڈ سسٹم سیالکوٹ تو پورے سیٹ اپ دے نال آئے نے اللہ انہوں نے بھی برکتاں عطا فرمائے بھائی عرفان دے والد صاحب بھی تشریف فرما نے ادھر بھی بزرگ تشریف فرما نے ماشاءاللہ اللہ کریم سب دا مل بیٹھنا قبول فرمائے یہ بڑی خوشی دی بات ہے عرفان صاحب تواڈوں خوشخبری اور مبارکباد ہے کہ تساں آج اگر نیا مکان تعمیر کیتا ہے تو وہ بھی مکان دے وچ جان تو پہلا تساں نبی پاک دی محفل نو سجایا اور عظمت والدین دی محفل نو سجایا ماں دی شان بھی بیان ہوئے گی پیو دی شان بھی بیان ہوئے گی انشاءاللہ وقت بڑا تھوڑا ہے وقت دے اندر رہ کے میں انشاءاللہ اپنی گفتگو دا آغاز کراں گا اللہ کریم میرا پڑھنا توڑا سننا قبول فرمائے حضرات زی وقار آج دی اے بابرکت محفل پاک اللہ تعالیٰ قرآن پاک دے اندر اعلان فرما رہے نے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اللہ تعالیٰ اعلان فرما رہے ہیں کہ اپنے والدین دے نال احسان کرو اور دوسری جگہ اللہ تعالیٰ اعلان فرمائے يَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنْفَقْتُم مِّنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ اللہ تبارک و تعالیٰ اعلان فرما رہے ہیں کہ سب نالو بہتر اور سب نالو اعلیٰ عرفان صاحب بہتر اور سب نالو اعلیٰ پیسہ اور دولت ہوئے کل ما انفقتم من خیرن فللوالدین جیڑا پیسہ اپنی ماں تے خرچ ہو جائے جیڑا پیسہ اپنے باپ دی ذات تے خرچ ہو جائے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے کہ وہ سب نالو اعلیٰ پیسہ ہے وہ سب نالو اعلیٰ دولت ہے وہ سب نالو اعلیٰ مال ہے جیڑا ماں تے خرچ ہو جائے جیڑا باپ تے خرچ ہو جائے آج میں دنیا ویکھی ہے بڑی بڑی دولت ہے بڑا بڑا مال ہے بڑے بڑے جگیردار نے پر رب کعبہ دی قسم والدین تے خرچ کرنا لا کوئی ہوندہ ہے جڑا ماں تے خرچ کرے جڑا باپ تے خرچ کرے باپ بیمار ہو جائے ماں بیمار ہو جائے ماشاءاللہ
ਇਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਵਾਲਦ ਨੂੰ ਇੱਥੇ ਬਿਠਾਇਆ ਔਰ ਦੱਸਿਆ ਕਿ ਕਾਇਨਾਤ ਵਾਲਿਓ ਸਾਡੀ ਰੌਣਕ ਬਾਪ ਦੇ ਨਾਲ ਹੈ, ਸਾਡੀ ਰੌਣਕ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਨਾਲ ਹੈ। ਇਹਦਾ ਹੀ ਤਰਜਮਾ ਹੁਣ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਤੇ ਬੜੀ ਤਵੱਜੋ ਫਰਮਾਇਆ ਜੇ ਮੇਰੇ ਵੱਲ ਤਵੱਜੋ ਰੱਖਣੀ ਹੈ। ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ रहमतुल्लाह अलैह माशाअल्लाह वाजिद साहब भी बड़ी दूरों चल के आए ने सुनने वास्ते, अल्लाह इन्हां दा भी आना कबूल फरमाए। मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह ने कलम उठाई है ते बड़ा आला तर्जमा पेश कीता है मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह ने ते रोमी कश्मीर बोलिया। हुण अरफान साहब इधर तवज्जो फरमाया जे मेहरबानी करे जे। मियां साहब ने मां बाप की शान ते बड़ा आला जुमला और बड़ा आला अशार पेश कीता ते मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह ने कलम उठाई है ते मियां साहब फरमांदे ने सुखे रखे हरे डस्का दी सरजमीन आलियो है सुके रखे। आए हाय इत्थे जुमले सुन जाया रे। हज भाई इरफान दी दावत आउण वालियो, हज भाई इरफान दी महफिल विच आउण वालियो, मियां साहब आंदे ने सुके रखे हरे नहीं होंदे ते हरे आवी सके। अब बच्चियां नू बिठाओ यार। सुके रखे हरे नहीं होंदे ते हरे आवी सके। जाना है मोए बंदे है मुड़े नहीं आंदे। बाबा जी मोए बंदे है मुड़े नहीं आंदे ते जोंदे भी मरे। जाना है बाप दी सेवा करे आजे है मां दी सेवा करे आरे। मेरे मोहम्मद ने फरमाया है कायनात आलियो है मां दियां पैरां थल्ले जन्नत है। अज भाई इरफान ने महफिल सजाई है, अज कोठी ते कारां ते गड्डियां लै लईयां। अल्लाह दी कसम है पिछे मां दी दुआ नजर आउंदी है। इरफान साहब तोड़ा अब्बा भी बैठा है, भी बैठा है। अज सारा कुछ मां प्यो की दुआ नाल रौनक लगी हुई है। मैं बड़े बड़े गरीब वेखे ने, मैं बड़े बड़े मस्कीन वेखे ने। अल्लाह की कसम उठा के नाम है जिदे पीछे प्यो की दुआ आउंदी है, जिदे पीछे मां की दुआ आउंदी है। कभी गरीब नहीं होया, कभी मस्कीन नहीं होया। हजरात जुमले समाद कर जाया रे। मेरे नबी ने फरमाया मां दे कदम चुम लिया रे है, बाप की पिछानी चुम लिया रे। जिन्हें मां की इज्जत की हुई है, जिन्हें बाप की इज्जत की हुई है। इरफान साहब अल्लाह की कसम उठा के आना, अल्लाह कदी उस बंदे की कंड लगन नहीं दे देंदा। अल्लाह कदी उस बंदे नू जलील नहीं होने देंदा जिदे पिछे बुढ़ा बाप दुआवां करदा हुंदा है, जिदे पिछे बुढ़ा बाप दुआवां करदा हुंदा है, जिदे पिछे मां दुआवां करदी होंदी है, जिदे पिछे चाचे दुआवां करदे होंदे ने। मेरे नबी ने फरमाया सहाबा जी आका हुक्म में हजरात तवज्जो करे आ रहे। रब्बे काबा दी कसम जुमले दरपा देंदे ने। अब बच्चियां नू उठा के साइड से कर दो, इंतजामिया जी नहीं बैठी, सारा माहौल डिस्टर्ब ना होवे मेहरबानी। सारे बच्चियां नू उठा के साइड से करे जे। अल्लाह दा कुरान ऐलान फरमा रहा है वबिल वालिदैन इहसान। अल्लाह फरमा रहा कायनात आलियो है मां दी सेवा करे आ रे, है बाप दी सेवा करे आ रे। जिन्हें मां नू राजी कीता है, जिन्हें बाप नू राजी कीता है, जिन्हें मां दियां दुआवां लईयां ने, जिन्हें प्यो दियां दुआवां लईयां ने। अल्लाह दी कसम लगो ओदे ते मोहम्मद भी राजी है, ओदे ते खुदा भी राजी है। मेरे नबी ने फरमाया सहाबा जी आका हुक्म आवे। फरमाया वेखना चाहते हो साडे ते मां नाराज के राजी है, साडे ते रब राजी है के नाराज है। जी आका वेखना चाहते हो। फरमाया जाके बाप नो वेख लो, जाके अब्बे दा चेहरा वेख लो। जिन्हें बाप नो वेख्या है,
جے ابا دے تے راضی ہے پھر بابا جی سمجھ لیا جے عرشاں والا خدا بھی راضی ہے جی بابا جملے سن جایا رے جدے تے باپ راضی ہے او دے تے خدا راضی ہے جدے تے بڑھا باپ راضی ہے او دے تے خدا راضی ہے اللہ دی قسم لوگوں جملے سنیا رے آؤ میں ماں دی شان وچ ایک گل سناواں ایک گل باپ دی شان میں سنا لگا بابا جی ایک صحابی رسول کوئی نہیں ایک مصطفیٰ دا غلام ہے جدا نا خواجہ یوں ویسے کرنی ہے جدا کرن دا رہن والا ہے جڑا کرن دی بستی وچ رہن والا ہے نا خواجہ او ویسے کرنی ہے عرفان صاحب اللہ دی قسم ہے اے تا ماں دا تابعدار ہے اے تا ماں دا فرما بردار ہے ماں اکھاں تو نبی نہیں ہے حاجہ ویسے کرنی بابا جی ماں دے پیر تو باندھے رہندے نے کدی ماں دے ہاتھ چومدے رہندے نے حاجہ ویسے کرنی کدی ماں دے پیر چومدے رہندے نے ہن حضرات جملے سماعت کر جایا رے کون خواجہ ویسے کرنی ہے کون خواجہ ویسے کرنی ہے ایک دن ماں دیا پیراں وچ بیٹھ کے عرفان صاحب جملے سنیا رے ایک دن خواجہ ویسے کرنی اپنی ماں دیا پیراں وچ بیٹھے ہوئے نے اکھاں وچ اتھر آ گئے نے ماں آندی ہے اویس کیوں رونا ہے عرض کیتی اماں میرا دل اداس ہویا ہے اماں میں محمد نو ملن جانا ہے اماں میں اپنے نبی نال گل کرن جانا ہے توجہ حضرات جملے سماعت کر جایا رے حاجہ ویسے کرنی کون ہے حاجہ ویسے کرنی کون ہے جنہیں ماں دی انج دی سیوا کیتی ہوئی ہے جنہیں ماں نو انج دا پیار کیتا ہویا ہے اے ڈسکے دی سرزمین آلے ہو بابا جی ایک دن خواجہ اویس نے ہاتھ بننے نے عرض کیتی امی جی میرا دل کردا ہے میں مدینے جاواں میں محمد دی نگری جاواں میں سونے محمد دیاں زلفاں ویکھاں میں اپنے آقا دا چہرہ ویکھاں ماں نے آکھیا پترا میں نبی نہیں ہوں اے تیرے بغیر میرا سہارا کوئی نہیں اے پترا تیرے بغیر میرا آسرا کوئی نہیں ماں آکھن لگی اویس جے جانا ہی تے جلدی چلا جائیں تے جے مسجد وچ نبی مل گئے تے مسجد وچ مل کے آ جائیں اے اویس ماں ماں ہی ہوندی ہے اے ماں دا پیار کون دے سکدا ہے اے ماں ورگی محبت کون دے سکدا ہے اے ماں ورگا پیار کون دے سکدا ہے عرفان صاحب اللہ دی قسم اٹھا کے آندا جے اے ماں دی سیوا کرن والے اے ماں نال پیار کرن والے اے ماں دی محبت وچ رون والے ایویں تے نہیں نہ شہر نے قلم اٹھائیے تے شہر رو کے آندا ہے اے عظمتاں کی سناواں ماں دیاں واجد گوندل صاحب عظمتاں کی سناواں ماں جنوں ماں نال پیار ہے نا ایک باری سجا ہاتھ میں نال چکے سجا ہاتھ بلند کرو میرج حال وچ بہن والے تے مل کے آکھو عظمتاں کی سناواں ماں دیاں آئے ہائے عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں بڑی مہربانی تار دیندیاں نے دعاواں ماں دیاں اج عرفان صاحب نو ماں دی دعا نے تاریا ہے اج ماں دیاں دعاواں لگیاں ہوئیاں نے انہیں میرج حال وچ محفل سجا کے انہیں رشتہ داراں نو بلا کے انہیں یاراں بیلیاں نو بلا کے انہیں ساری دنیا نو دسیا ہے تارے دیندیاں نے آئے ہائے تارے دیندیاں نے دعاواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں اور رو پے پیارے
محمد مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں کٹ کر واد جد آیا وفاواں ماں دیاں یاد کی مسئلہ ہے چپ کرو بیٹھے رہو یاد جد آیا وفاواں ماں دیاں عرفان صاحب جملے سنیا نے حاجہ ویسے کرنی نے ماں دے سامنے ہاتھ بننے نے اے جملے ضائع نہ کریو ماں دے سامنے ہاتھ جوڑے نے عرض کیتی اماں اگر اجازت ہووے اماں اگر اجازت ہووے تے میں مدینے جانا جانا وا میں نبی نو ملنا جانا وا اماں دل نہیں کردا تنو چھڈ کے جاواں پر یار نال پرید بھی بڑی پکی ہے پر محمد نال عشق بھی بڑا پکا ہے اماں اجازت ہووے تے مدینے جاواں دسکے دی سرزمین وچ بہن آلیو اویس میرج حال وچ آن آلیو اور میرج حال دا نام بھی اویس ہے تے جس عاشق دی گل ہو رہی ہے او دا نام بھی اویس ہے او دا نام بھی اویسے کرنی ہے او دا نام بھی اویسے کرنی ہے ماں نے آکھیا پترا جا چلا جا اگر مدینیوں نبی مل جائے اگر مسجد نبوی اندر نبی مل جائے تے نبی نال گل کر کے نبی نو ویکھ کے آ لئی وے پترا دیر نہ لئی وے شہزادیا ماں بیمار رہندی آ وے پترا تیرے سہارے ماں بھی جیندی آ وے شہزادیا تیرے سہارے میری زندگی وسدی ہے مسلمان بھائیوں جملے سماعت کریا رے حاجہ اویسے کرنی چل دے بابا جی مدینے دی جونچ آئے نے مدینے دی نگری وچ آئے نے ایک گل اندروں سنے گا تے مزہ آئے گا ایک گل درد دل سنے گا تے لطف آئے گا حاجہ اویسے کرنی بابا جی جدو نبی دی جون وچ پہنچے نے میں کیتا پائیں اندر پڑے آج ہے مدینے دے چھوٹے چھوٹے بچے نبی دیاں گلیاں وچ پہ کھیڑ دے نے میرے نبی دے مدینے دے بچے پہ کھیڑ دے نے حاجہ ویسے کرنی کسے بچے دے پیر چم دے نے کسے دے ہاتھ چم دے جے کسے دا متھا چم دے جے کسے دے کپڑیاں نو ہاتھ لا کے چم دے نے تے بچے آندے نے درویشہ کون ہے جڑا بچیاں نال اینا پیار پیا کرنا ہے جڑا مدینے دے بچیاں نال اینا پیار پیا کرنا ہے عرفان صاحب اللہ دی قسم اٹھا کے آندا رے جدو خواجہ اویسے کرنی بچیاں نال پیار کر دے نے بچیاں دا منہ چم دے نے کسے بچے دے پیر چم دے نے سارے مدینے دے بچے آندے نے اے کون درویش ہے اے کون فقیر ہے جڑا مدینے دیاں بچیاں نال پیار پیا کردا ہے جڑا مدینے دے بچیاں نال الفت پیا کردا ہے بابا جی خواجہ اویسے کرنی تڑپے نے تے تڑپ کے کی شہر نے نقشہ پیش کیتا ہے تے شہر رو کے کیڑی گل کردا ہے تے خواجہ اویسے کرنی مدینے دی مٹی چم گئے اکھاں نال لا کے قبلہ تے چم چم کے کی آندے نے تینوں چم چم اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے میریاں ماواں بہناں وی آئیاں نے مل کے آکھنا ہے تینوں چم چم اکھاں نال لاواں نی مٹھیے مدینے دیے تینوں چم چم اکھاں نال لاواں نی مٹھیے مدینے دیے حاجہ ویسے کرنی چل دے مسجد نبوی چ آئے نے حاجہ ویسے کرنی آندے نے لوگو میں محمد نو ملن آیا میں اپنے یار نو ملن آیا میں اپنے آقا نو ملن آیا
بابا جی میرے نبی مسجد نبوی دے اندر موجود کوئی نہیں بابا جی حاجہ اویس نے قدم چکیا ہے پیچھے ماں دی گل یاد آ گئی ہے سنیو جی پیچھے ماں دی گل یاد آ گئی ہے ماں نے آکھیا سی وے اویس جے مسجد وچ نبی ملے مل کے آ جائیں اے پترا سجے کھبے نہ آویں اے پترا اگے پیچھے نہ جاویں عرفان صاحب اللہ دی قسم اٹھا کے سلطانیاں دا دے ہے ماں دا ادب کرن والا ہووے تے او ویسے کرنی ورگا ہووے ہے ماں دی سیوا کرن والا ہووے تے او ویسے کرنی ورگا ہووے بابا جی نبی دی زیارت نہیں کیتی نبی دا مکھ نہیں ویکھیا انہاں قدماں تو اویس پیچھے ٹر گئے نے عرفان صاحب اللہ تانوں مدینے لے جائے آکھو آمین اللہ تانوں مدینے لے جائے تسی اپنے ابا جان دے نال مدینے جاؤ تسی اپنے بابا دے نال مدینے جاؤ اپنی ابے نو کعبے دا طواف کراو اپنی ہتھاں نال باپ نو آبے زمزم پلاو اپنے ہتھاں نال باپ نو صفا مروا تے دوڑاو تے لوگاں نو دس چھڑیا جے اے دس کے آلیو آج عرفان نو جو ملیا ہے اس بابے دیاں دعاواں نال ملیا ہے اس باپ دی دعا نال ملی آئے اس ابے دی دعا نال ملی آئے تے میاں صاحب آندے نے ماں مرے تے اے ماں پہ مک دے صوفی جی بڑی مہربانی دلوں پہ سن دے ہو اے ماں مرے تے عرفان صاحب ماں مرے تے اللہ تھوڑے اتھرو قبول کرے آج عرفان خوشی دے اتھرو پیا روندا ہے آج عرفان پہ دے نیڑے بیگ پیا روندا ہے اے ماں مرے تے اے ماں پہ مک دے آتا ویر مر ویڑا ویلا ہے باپ مرتے موہے مدی بخشا تھے اجڑ جاندہ جے میلا باپ مرتے ہے موہے مدی بخشا تھے اجڑ جاندہ جے آئے ہائے اجڑ جاندہ جے میلا اجا اویس صاحب جملے سن جایا لے حاجہ اویسے کرنی نے نبی نو نہیں ویکھیا بابا جی مہاں دی گل نہیں موڑی ہے مہاں دی گل دا انکار نہیں کیتا حاجہ اویسے کرنی مہاں دی گل نو رد نہیں کیتا بھائی صاحب ماں دے حکم من کے واپس آ گئے نے اویس میرج حال وچ بہن والے ہو جملے ضائع نہ کر جایا جے حاجہ اویسے کرنی روندے روندے اپنے یار دی نگری چٹرے نے حاجہ اویسے کرنی روندے نے روندے روندے آخری سلام مدینے نو آکھے آئے آخری سلام مدینے نو آکے عرفان صاحب میرا دل کردا ہے ایتھے میں نقشہ پیش کراں کون اویس آئے ہائے ہائے کون اویس ہے کون اویس ہے جملے سماعت فرمایا جائے حضرت خواجہ اویس کرنی اے خاموشی نہ گل سننا لیجئے ضائع نہ کرے فائدہ کوئی نہیں جو ہونا ہوندا گل سنو گے تو فائدہ ہوئے گا ایک لنگر عرفان صاحب نے پکایا ہے ایک لنگر مدینیوں آ رہا ہے ایک بار اچھی آکھو ہاں سبحان اللہ اوے بندہ کرسیاں تے بیٹھا ہوئے پویں صوفیاں تے بیٹھا ہوئے ہوندا محمد دا غلام ہی ہے سونے دا نوکر ہی ہے بابا جی میں بڑی لکھ پتی کروڑ پتی دنیا ویکھی ہے بابا جی وہ خوش نصیب ہوندا جے جدے ویڑے ماں ہوئے ہاں اچھی بولو ہاں ذرا جدے ویڑے ماں ہوئے وہ خوش نصیب ہوندا ہے جدے ویڑے پیو ہوئے بابا جی رب کعبہ دی قسم باپ وڈیرا ہوئے مسیتے جاوے پھر بھی آندا ہوئے کہ یا اللہ میرے عرفان دی خیر کری تے ماں مسلے پا کے روندی ہوئے گی ربا میرے پتر دی خیر کری ربا میرے شہزادے دی خیر کری گوندل صاحب بندہ جتھے بھی ہوئے جس حال وچ بھی ہوئے ماں کدی نہیں جے بھول دی پیو کدی نہیں جے بھولدا اوے سارے رشتے بندے نو چھڑ جان ماں پیو بندے نو نہیں چھڑدا ماں اولاد نو نہیں چھڑ دی
ਬਾਪ ਔਲਾਦ ਨੂੰ ਨਹੀਂ ਛੱਡਦਾ। ਅਗਲੇ ਦਿਨ ਮੈਂ ਲਾਹੌਰ ਗਿਆ, ਇਹ ਸਟੇਜ ਵਾਲਿਓ ਤੁਸੀਂ ਵੀ ਸਾਰੇ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ, ਮੈਂ ਲਾਹੌਰ ਗਿਆ, ਹਜ਼ਰਾਤ ਜੁਮਲੇ ਸਮਾਤ ਕਰਿਓ। ਤੇ ਉੱਥੇ ਇਰਫਾਨ ਸਾਹਿਬ ਗੱਲ ਸੁਣਨ ਵਾਲੀ ਹੈ। ਇੱਕ ਬੰਦਾ ਸੀ ਅਨਪੜ੍ਹ ਇੱਕ ਬੰਦਾ, ਇੱਕ ਕਲਾਸ ਵੀ ਕਿਬਲਾ ਨਹੀਂ ਪੜਿਆ, ਤੇ 2 ਫੈਕਟਰੀਆਂ ਦਾ ਮਾਲਕ ਤੇ 4 ਗੱਡੀਆਂ ਉਹਦੇ ਗਰਾਜ ਵਿੱਚ ਯੱਕੇ ਟਾਈਮ ਖਲੋਤੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸਨ। ਮੈਂ ਕਿਹਾ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਸਕੂਲ ਤੇ ਗਏ ਨਹੀਂ, ਇੱਕ ਕਲਾਸ ਵੀ ਨਹੀਂ ਪੜ੍ਹੇ, ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਵੀ ਤੁਸੀਂ ਸਕੂਲ ਨਹੀਂ ਗਏ, ਤੇ ਏਡੇ ਤੁਸੀਂ ਅਨਪੜ੍ਹ ਹੋ ਕੇ ਏਡੀਆਂ ਫੈਕਟਰੀਆਂ ਦੇ ਮਾਲਕ ਕਿਵੇਂ ਹੋ ਗਏ ਹੋ, ਏਡੀਆਂ ਜਾਇਦਾਦਾਂ ਦੇ ਮਾਲਕ ਕਿਵੇਂ ਹੋ ਗਏ ਹੋ? ਕਈ ਵਾਰੀ ਹੁੰਦਾ ਨਾ ਮਾਲਕ ਨਾਲ ਜ਼ਿਆਦਾ ਸੈਕਟਰੀ ਸਿਆਣਾ ਹੁੰਦਾ, ਅਫਸਰ ਜਿਹੜਾ ਦਫ਼ਤਰ ਵਿੱਚ ਬੈਠਾ ਹੁੰਦਾ ਉਹ ਜ਼ਿਆਦਾ ਸਿਆਣਾ ਹੁੰਦਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਅਨਪੜ੍ਹ, ਇੱਕ ਕਲਾਸ ਵੀ ਨਹੀਂ ਪੜ੍ਹੇ, ਇੱਕ ਦਿਨ ਸਕੂਲ ਨਹੀਂ ਗਏ, ਇਹ ਏਡਾ ਕਾਰੋਬਾਰ ਕਿਵੇਂ ਬਣਾ ਲਿਆ ਜੇ? ਸੂਫੀ ਜੀ ਜੁਮਲੇ ਸੁਣਨ ਵਾਲੇ ਜੇ, ਇਰਫਾਨ ਸਾਹਿਬ ਜੁਮਲੇ ਸੁਣਿਓ। ਤੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਕੀ ਆਖਣ ਲੱਗਾ, ਆਂਦਾ ਸੁਲਤਾਨੀ ਸਾਹਿਬ ਸੱਚੀ ਗੱਲ ਦੱਸਾਂ? ਮੈਂ ਕਿਹਾ ਦੱਸੋ। ਆਂਦਾ ਮੈਂ ਸੜਕਾਂ ਤੇ ਪਾਪੜ ਵੇਚਦਾ ਹੁੰਨਾ ਸੀ। ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ, ਜੁਮਲੇ ਸਮਾਤ ਕਰਿਓ। ਆਂਦਾ ਕਿਬਲਾ ਮੈਂ ਪਾਪੜ ਵੇਚਣਾ ਸਾਂ ਲਾਹੌਰ ਸੜਕਾਂ ਦੇ ਉੱਤੇ, ਤੇ ਕਦੀ 500 ਦੀ ਦਿਹਾੜੀ ਲੱਗਣੀ, ਕਦੀ 600 ਦੀ ਲੱਗਣੀ, ਤੇ ਕਦੀ ਨਾ ਲੱਗਣੀ। ਇਹ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਯਾਰ ਇੱਕ ਸਾਈਡ ਤੇ ਬਿਠਾਓ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਇੱਧਰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇੱਕ ਸਾਈਡ ਤੇ ਕਰੋ, ਜਿਹੜੇ ਪਿੱਛੇ ਬੰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ ਨਜ਼ਰ ਆਵੇ ਜੀ। ਬਸ ਠੀਕ ਹੈ, ਇੱਧਰ ਤਵੱਜੋ, ਠੀਕ ਹੈ, ਬਹਿਣ ਦਿਓ, ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਹਿ ਜਾਣ। ਬਾਬਾ ਜੀ ਜੁਮਲੇ ਸਮਾਤ ਫਰਮਾਓ, ਸਿਰਫ ਖੜੇ ਨਾ ਹੋਣ, ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬਹਿ ਜਾਣ। ਉਹ ਰੋ ਕੇ ਨਾ ਆਖਣ ਲੱਗਾ ਕਿ ਮੈਂ ਪਾਪੜ ਵੇਚਣਾ ਸਾਂ। ਇਰਫਾਨ ਸਾਹਿਬ ਜਾਗ ਐਵੇਂ ਨਹੀਂ ਲੱਗਦੀ, ਪਿੱਛੇ ਕਿਸੇ ਦੀ ਦੁਆ ਹੋਵੇ ਤੇ ਜਾਗ ਲੱਗਦੀ ਏ। ਮੈਂ ਬੜੇ ਬੜੇ ਅਮੀਰ ਡੁੱਬਦੇ ਵੇਖੇ ਨੇ ਤੇ ਬੜੇ ਬੜੇ ਗਰੀਬ ਤਰਦੇ ਵੇਖੇ ਨੇ, ਤੇ ਤਰਦਾ ਉਹ ਹੀ ਹੈ ਜਿਹਦੇ ਪਿੱਛੇ ਬੁੱਢੀ ਮਾਂ ਤੇ ਬੁੱਢੇ ਬਾਪ ਦੀ ਦੁਆ ਹੋਵੇ। ਆਂਦਾ ਮੈਂ ਪਾਪੜ ਵੇਚਣ ਵਾਲਾ। ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਪਾਪੜ ਵੇਚਣ ਵਾਲੇ ਫੈਕਟਰੀਆਂ ਦੇ ਮਾਲਕ? ਕਹਿੰਦਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਸੱਚੀ ਗੱਲ ਅੱਜ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣਾ, ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਪਾਪੜ ਵੇਚ ਕੇ ਆਇਆ, ਦਿਹਾੜੀ ਥੋੜੀ ਲੱਗੀ, ਤੇ ਮੈਂ ਮਾਂ ਨੂੰ ਆ ਕੇ ਆਖਿਆ ਅੰਮਾ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਨੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਇੰਜ ਹੀ ਰੁਲਣਾ, ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਸੜਕਾਂ ਤੇ ਜ਼ਲੀਲ ਹੁੰਦਾ ਰਹੇਗਾ। ਮੇਰੇ ਯਾਰ ਵੇ ਫੈਕਟਰੀਆਂ ਦੇ ਮਾਲਕ ਬਣ ਗਏ, ਮੇਰੇ ਯਾਰ ਵੇ ਕੀ ਪੇ ਕਰਦੇ ਨਹੀਂ। ਆਂਦਾ ਸੁਲਤਾਨੀ ਸਾਹਿਬ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜੁਮਲੇ ਸੁਣਿਆ ਜੇ। ਆਂਦਾ ਮੈਂ ਮਾਂ ਦੇ ਅੱਗੇ ਰੋਇਆ ਤੇ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਮੇਰਾ ਰੋਣਾ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਪੁੱਤਰ ਦੁਖੀ ਹੋਵੇ ਤੇ ਮਾਂ ਤੜਪ ਜਾਂਦੀ ਏ। ਓਏ ਪੁੱਤਰ ਸਊਦੀਆ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਵੇ ਤੇ ਮਾਂ ਇੱਥੇ ਮੁਸੱਲਾ ਪਾ ਲੈਂਦੀ ਏ, ਆਂਦੀ ਏ ਦਰੂਦ ਤੰਜੀਨਾ ਪੜੋ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਬਾਹਰ ਫਸ ਗਿਆ ਜੇ, ਮੇਰਾ ਪਰਦੇਸੀ ਬਾਹਰ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ, ਦਰੂਦ ਪੜੋ, ਯਾਸੀਨ ਪੜੋ, ਦਰੂਦ ਤੰਜੀਨਾ ਪੜੋ। ਮੈਨੂੰ ਈਮਾਨਦਾਰੀ ਨਾ ਦੱਸਿਆ ਜੇ ਕਾਇਨਾਤ ਵਾਲਿਓ, ਓਏ ਔਲਾਦ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਕਮਾਉਂਦੀ ਏ, ਮਾਂ ਪਿਓ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਕਮਾਉਂਦੀ। ਉਹਨੂੰ ਕੁਝ ਵੀ ਨਾ ਦਵੇ ਤੇ ਮਾਂ ਫਿਰ ਵੀ ਦੁਆਵਾਂ ਕਰਦੀ ਏ। ਆਂਦਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਪਾਪੜ ਵੇਚ ਕੇ ਆਇਆ, ਦਿਹਾੜੀ ਨਹੀਂ ਸੀ ਲੱਗੀ, ਮਾਂ ਅੱਗੇ ਰੋਇਆ, ਮਾਂ ਨੂੰ ਕਿਬਲਾ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਹੋਇਆ। ਇਹ ਗੱਲ ਸੁਣਿਓ, ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਫਾਇਦਾ ਦੇਵੇਗੀ। ਤੁਸੀਂ ਵਾਕਈ ਆਖੋਗੇ ਕਿ ਮੌਲਵੀ ਗੱਲ ਕਰਕੇ ਗਿਆ, ਸਾਡੇ ਦਿਲ ਤੇ ਬਹਿ ਗਈ ਏ। ਆਂਦਾ ਸ਼ਾਮ ਦਾ ਵੇਲਾ ਹੋਇਆ ਨਾ, ਤੇ ਮੇਰੀ ਮਾਂ ਨੇ ਆਖਿਆ ਪੁੱਤਰ ਅਜੇ ਤੇਰੀ ਮਾਂ ਜ਼ਿੰਦਾ ਵੇ, ਤੂੰ ਰੋਈ ਨਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਚੁੱਪ ਕਰਾਵਾਂਗੀ, ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਉਣ ਵਾਲੇ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਤੈਨੂੰ ਜ਼ਮਾਨਾ ਦੱਸੇਗਾ, ਜੇ ਤੂੰ ਮਾਂ ਨੂੰ ਰੋਣ ਨਹੀਂ ਨਾ ਦਿੱਤਾ ਤੇ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਇੰਜ ਦੇ ਰੰਗ ਲਾਵੇਗਾ, ਕਾਇਨਾਤ ਵੇਖੇਗੀ, ਕਾਇਨਾਤ ਵੇਖੇਗੀ। और इरफान साहब अज दुनिया वेख रही है। अज मैं इस स्टेज ते इत्थे पे पढ़ना वा ना, ये मेरी मेहनत नहीं। मैं आखा भी मेरे सोहनी आवाज़ है, मैं बड़े सोहने शेर पढ़ना, मैं बड़ी सोहनी तकरीर करना, ना किबला मेरी माँ की दुआ जे पिछे, मेरे प्यो की दुआ जे पिछे। माँ प्यो की दुआ होवे ना किबला ते बंदे डुबे भी तर जाते हैं। आंदा एक यार सी मेरा, वो मैनू कहता यार मेरे नाल पार्टनर ते काम कर। उन्हें आख्या मेरे को 1000 रुपया कोई नहीं, मैं तेरे नाल काम कारोबार किवें करना है। उन्हें कहा यार कारोबार तू हाँ ते कर, एक बारी तू ईमानदार बंदा हाँ कर। उन्हें कहा चल ठीक है हाँ की थी। उन्हें 2 करोड़ रुपया लाया उहदे यार ने। उन्हें कहा सिर्फ तू दफ्तर बहना ते बंदियां दा ध्यान रखना है। की करना है बंदियां दा? आ मेरे वाल ध्यान रखियो बंदियां दा। बाबा जी जेड़ा मेहनती बंदा होवे ना, अल्लाह उन्हें सिला अता फरमांदा कदी ना कदी। आर्डर आम ना होवे, घर बहन वाला ना होवे, मेहनती होवे, अल्लाह उन्हें सिला अता फरमांदा। आंदा मैं उहदी फैक्ट्री जाना, ध्यान शान रखना। अल्लाह ने उन्हें रंग लाए, उहदियां 4 फैक्ट्रियां बन गईयां। उन्हें एक दिन मैनू कोल बिठाया, डसके आ लिया गल तेरे सीने ते जाएगी। मैनू कोल बिठा के ना आंदा यार तेरी मेहनत की वजह तो मेरिया फैक्ट्रियां डबल होईयां ने, ते मेरा दिल करदा मंग अज यार कोलों की मंगना ही, अज मंग अज यार कोलों की मंगना ही। तेरे सिले दे बदले अज मैनू मिली है, तेरी मेहनत के बदले मिले है। कई यार ऐसे होंदे ने जेड़े यारां नूं दा लाई होंदे ने, यारां दीयां जड़ां वड्डी होंदे ने, ते कई ऐसे होंदे ने जेड़े यार भरावां तों भी अगे हो जांदे ने, सक्के रिश्तियां तों भी अगे हो जांदे ने। सुनो भाई इरफान दी महफिल विच बहन वालिया, बाबा जी आंदा मैं गरीब सां,
ہن رنگ کیویں لگن لگا رنگ کیویں انہیں آکھیا منگ انہیں آکھیا مینوں کچھ نہیں چاہیدا انہیں آکھیا جا ایک فیکٹری میں تیرے نال لا چھڈی آ سارا طریقہ کر تے تینوں پتہ لگ گیا آپ ہی کام بنوا تے آپ ہی بننے بھیج آندا بابا جی جدوں پہلی رات میں فیکٹری اندر گیا واں میریاں چیخاں نکل گئیاں نے میریاں چیخاں نکل گئیاں نے بابا جی میں ماں دے جا کے پیری پہ گیا میں کیا نہیں اماں اج تیری دعا پتر نو لگ گئی اج تیری دعا پاپڑ ویچن والے نو لگ گئی نہیں اماں ساری رات روندی رہی آندی رہی ربا میرے نے غریب ہی رہنا ہے سارا پنڈ امیر ہو گیا ہے یہ سجن بھی امیر ہو گئے نے یہ یار بھی امیر ہو گئے نے ربا سونیا میرا پتر کدوں سنی جائے گی عرفان صاحب پاپڑ بیچن والا جے اللہ دی قسم وج سا جملے تڑپا دیندے جے ایتھے جملے سنیا نے آندا میں ماں دے پیری پہ گیا جے میں ماں دے پیری پیا میں جا کے ماں دے پیری پھڑ لے میں کہا اماں جی دسو کہ میں دعا کیتی جے امی جی اج پتر امیر ہو گیا جے امی جی میں 500 دیاڑی لان والا بندہ سا امی جی لاہور دیاں سڑکاں تے رلن والا بندہ سا امی جی میرا رشتہ دار بھی کوئی نہیں سی ہے میرا چاچا بھی کوئی نہیں نا میرا ماما بھی کوئی نہیں نا بابا جی ماں نے اٹھ کے پتر نو جبا مار لے آئے انہیں آکھیا پترا روویں نا ادھی رات دا ویلا ہویا سی جملے سنو یار ادھی رات دا ویلا ہویا سی میں جا کے مصلی پا لے آئے سنیو تقدیر کی میں بدل دیجے سنیو ماحول کی میں بدل دے ادھی رات دا ویلا ہویا جے بابا جی ماں نے مصلی پا لے آئے مصلی پا کے روندی آندی نیلی چھت دیا مالکا ربا سونیا میری زندگی وچ میرے پتر نو رنگ لاویں ہے میری زندگی وچ میرے پتر نو رنگ لاویں اے دسکا دی سرزمین نالے ہے نالے روندا جے نالے ماں نو فیکٹری لے کے جاندا ہے ہندا اماں پہلا قدم میری فیکٹری وچ لا دے تے میں دنیا نو دسنا چاہنا وا اے پاپڑ ویچن والا اج گڈیاں دا مالک ایویں نہیں بنیا میں یہی دسنا چاہنا وا تار دیندیاں نے دعاواں ماں ایک باری ہاتھ بلند کر کے جنہوں ماں دی دعا لگی آ دوسرا نہ بولے تار دیندیاں نے دعاواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں پتر پویں زمانے دا غوث ہووے نہیں جے ماں دیاں پیراں دی اے تول ورگا پتر پویں زمانے دا ولی ہووے پتر پویں زمانے دا ولی ہووے نہیں جے ماں دیاں پیراں دی تول ورگا لکھاں غوث ولی نے آئے تھے جے ماں دیاں پیراں دی تول ورگا جملے سنو جی میں گل نیڑے لے کے آ گیا جملے سماعت فرمایو پاپڑ ویچن والا فیکٹریاں دا مالک بن گیا تے کیویں بنیا کیدی دعا نال بنیا جی ادھر میرے وال جی ماں دی دعا نال کیدی دعا نال ماں دی دعا نال خواجہ ویسے کرنی عرفان صاحب ویڈیو بن رہی ہے پوری دنیا ویکھ رہی وجدان ساؤنڈ دے تھرو پوری دنیا امریکہ تک یونان تک یورپ تک لوگ ویکھ رہے نے حضرات جملے سماعت فرمایا جے پاپڑ ویچن والا فیکٹریاں دا مالک بن سکتا ہے تے تواڈے تے کرم نہیں ہو سکتا بندہ دعا لوے تے صحیح بندہ منگے تے صحیح اللہ دی پاک بارگاہ وچ آکھے یا اللہ مینوں عطا کر یا اللہ مینوں ماں دا صدقہ عطا کر یا اللہ مینوں پیو دا صدقہ عطا کر رب کعبہ دی قسم ہے کائنات والے ہو جنہ ماں پیو نو ستایا انہاں سکھ نہیں جے پایا جنہ ماں پیو نو ستایا انہاں سکھ نہیں پایا
جنہ ماں پیو نو راضی رکھیا سکھ بھی ہونا پایا ہے۔ حضرات جملے سماعت فرمایا جے رب کعبہ دی قسم ایمان تازہ ہو جائے گا۔ میں گل آخری کر لگا کیونکہ ٹائم بھی قریب ہے، ادھر میرج ہال دا ٹائم بھی قریب ہے، آخری گل کر لگا۔ حضرت خواجہ اویس کرنی بابا جی مدینے دی جو چو روندے روندے نکلے نا، قبلہ میرا دل کردہ ہے توڑی سونی صورت سونی داڑھی بزرگ تشریف فرمانے سجے بھی بھائی عرفان صاحب دے والد نے دعا کرو اللہ انہوں نے لمبی عمر عطا فرمائے، سارے بولو آمین۔ اور یار انہیں بیٹھے ہو پتہ نہیں کدی آمین قبول ہو جائے، اللہ صحت عطا فرمائے تے اپنے پتر تے انہاں دا سایہ تا دیر قائم و دائم فرمائے۔ بابا جی جدو خواجہ اویس کرنی تڑپ دیاں روندیاں لرز دیاں مدینے دی جو وچوں نکلے نا تے جاندی وری آخری وری مدینے نو سلام آکھیا تے مدینے نو سلام آ کے کیڑی گل کیتی۔ حضرات جملے سماعت فرمائے۔ اس تو بعد میں باپ دی آخری گل کر کے اجازت چاہواں گا تے جاندے حضرت خواجہ اویس کرنی نبی دے روزے نو سلام آکھیا جنی انتظامیہ بیٹھی ہے بھائی عرفان دے رشتہ دار چاچے مامے تائے سارے برادری آلے تلک آلے آئے نہیں جاندیاں خواجہ اویس کرنی نے مدینے نو سلام آکھے آئے تے رو کے آنے نے تیرے روزے تے آواں میں مدینے میں نو سد سونے تیرے روزے تے آواں میں مدینے میں نو سد سونے تیرے ترلے اے ڈسکالیو تیرے ترلے وی پاواں میں مدینے میں نو سد سونے ایتھے ماں دی شان ہے ایتھے ماں دا مقام ہے۔ آؤ میں ابے دی شان پڑھن لگاواں، آؤ میں باپ دی شان سنا لگاواں۔ میرے نبی نے فرمایا باپ دا چہرہ ویکھنا جی میں جنت دا دروازہ ویکھے آ رہے جی میں جنت دا درمیانی دروازہ ویکھے آ رہے باپ نو راضی رکھے آ رہے رب راضی ہو جاوے گا۔ ابے نو ناراض نہ کرے آ رہے باپ نو ناراض نہ کرے آ رہے۔ اج بابے دے پوترے بھی آئے ہونے نہیں اج بابے دے دوترے بھی آئے ہونے نہیں اج رشتہ دار بھی آئے ہونے نہیں تے سارے یہی کہندے ہونے نہیں ہے باپ مرے تے ہے سر نے گا ہووے آتا ویر مر کنڈ خالی ہے ماواں باجے اے سجنا ماواں باجے محمد بخشا تھے کون کرے رکھے والی ماواں باجے اے سجنا ماواں باجے جنہ دیاں ماواں زندہ نے ایک واری رو کے اکھیارے ہے ماواں باجے محمد بخشا تھے کون کرے رکھیں والی ماواں باجے حیران علیو ماواں باجے محمد بخشا تھے کون کرے رکھیں والی ماواں باجے محمد بخشا تھے کون کرے رکھیں والی ماواں باجے گل مکن لگی جے 5 منٹ رہ گئے جے گل مکن لگی جے رب کعبہ دی قسم جملے سن جایا رہے اے ماں دی شان کی ہوندی ہے اے باپ دی شان کی ہوندی ہے جنہ باپ نو تنگ کیتا ہے جنہ باپ نو تھپڑ مارے نے
जिन्हां बाप नूं झिड़कां मारियां ने, जिन्हां बाप नूं गालियां दित्तियां ने। अरफान साहब अल्लाह दी कसम उठा के आना, कदी मैं बंदियां नूं रंग लगे नहीं वेखे, कदी मैं होश खाल नहीं जे वेखे। मैं किसे नूं बाबा जी कैंसर दा मरीज होंदियां वेखिया है, मैं किसे नूं शुगर दा मरीज होंदियां वेखिया रे, मैं किसे नूं हार्ट अटैक दा मरीज होंदियां वेखिया रे। ओए खुशहाल हो रहिंदे ने जिन्हां दे सिर ते बाप दा साया होंदा है, जिन्हां दे सिर ते मां दा साया होंदा है। बाप एक बारी हाथी चुक के आखे, नीली छत दिया मालिका, रब्बा मेरे अरफान दी खैर होवे, रब्बा मेरे वड्डे दी खैर होवे, रब्बा मेरे छोटे दी खैर होवी, रब्बा मेरे परदेसी दी खैर होवे। अज बड़े बड़े चौधरी आए होने ने, बड़े बड़े जगीरदार आए होने ने, बड़े बड़े अमीर ते गरीब आए होने ने। हजरात जुमले सुनिया ने, एक गुजरात का वाकया सुना लगावा, ऐ जिला गुजरात का वाकया सुना लगावा। बाबा जी एक मां ते पिओ वे, उन्हां दा इको पुत्र, ना कोई बेटी ते ना कोई बेटा है। अरफान साहब सिर्फ इको ही औलाद है, उस औलाद का ना बेटा है। 10 साल तो बाद अल्लाह ने बेटा दिता है। गल मुक गई जे, 10 साल तो बाद अल्लाह ने बेटा अता किया है। मौलवी जी दुआवां मंग मंग पुत्र ले आए, कदी मां रोंदी है ते बाप रोंदा है, आंदा रब्बा मैनू पुत्र दे दे, रब्बा मैनू औलाद दे दे। हाय मावां मारी जांदियां जे, हाय मावां मुक जांदियां जे, आंदियां ने रब्बा मैनू एक ही पुत्र दे दे। कोई मां आंदी है रब्बा मैनू धी दे दे। बाबा जी गुजरात दा दुखी वाकया सुन जाया रे। एक बाप है जिदा इको ही शहजादा है, जिदा इको ही पुत्र है। जुमले सुनियो जी, बड़ी वड्डी गल है, बड़ी वड्डी गल है, बड़ी वड्डी गल सुना लगा रहे। हजरात जुमले समात करे आ रहे, इको ही पुत्र है। भाई बाप ने बड़ियां मेहनतां कीतियां ने, बाप ने अपनी हवेली वेच छड्डी है, बाप ने अपनियां जमीनां वेचियां ने, उन्हें कॉलेज दियां फीसां दित्तियां ने, उन्हें यूनिवर्सिटी दियां फीसां दित्तियां ने। जेड़े बूट आंदा रहा है बाप लैके देंदा रहा है, जेड़े कपड़े आंदा रहा है बाप देंदा रहा है। आंदा अब्बा मैं ब्रांड दे कपड़े पाने ने, अब्बा मैं ब्रांड दी जुत्ती पानी है। ओए डसके आलियो, ओए बाप सारी जिंदगी पुत्र नूं रोन नहीं दिता, पुत्र नूं परेशान नहीं होने दिता। गल आखिरी सुनियो, कदी बाप नूं दुखी नहीं होने दिता। अल्लाह दी इज्जत दी कसम कायनात आलियो, इत्थे जुमले सुनिया ने। अज एक बाबा मेरे सज्जे पासे, एक बाप मेरे खब्बे पासे। हजरात जुमले जाया ना करे आ रे। बाबा जी बाप वडेरा होई जा रहा है, पुत्र जवान होई जा रहा है, पुत्र जवानी चढ़दा जा रहा है। अरफान साहब लख मुबारक होवे। अज तुहाडे सिर ते चिट्टी दाढ़ी आला जिंदा है, अज तुहाडे सिर ते बाप जिंदा है, अज दुआवां करन आला जिंदा है। हजरात जुमले समात कर जाया ने। अल्लाह दी कसम ईमान ताज़ा हो जाता है। इत्थे बाबा जुमले सुन जाया रे। बाप वडेरा हो गया है, पुत्र जवान हो गया रे। बाबा जी जदों पुत्र जवान होया, आखिरी गल जे 2-4 मिनट, जदों पुत्र जवान हो गया रे। अब मेरे वाल वेखियो जी, मेरे वाल। पुत्र जवान हो गया, पुत्र वकील बन गया। पिछे मावां दुआ कर दी सी, या अल्लाह मेरे पुत्र नूं वकील बना दे, या अल्लाह मेरे पुत्र नूं जज बना दे, या अल्लाह मेरे पुत्र नूं कुर्सी दे दे, या अल्लाह मेरे पुत्र नूं ओहदा दे दे। बाबा जी पुत्र वकील बन गया, अगले साल पुत्र जज की कुर्सी ते बह गया, सिविल जज बन गया वे। उन्हें गुजरात अपनी मां दे कोल आया, उन्हें आख्या अम्मा मेरी ड्यूटी इस्लामाबाद लग गई है, अम्मा मैं गुजरात नहीं रह सकता, अम्मा मैनू तुहाडा वेड़ा छड़ना पैना वे, अम्मा मैनू तुहाडा पिंड छड़ना पैना वे, अबू जी मैनू पिंड जाना पैना वे, अबू जी मैं बच्चे नाल रखने ने। आ हुण सोना जुमले, अबू जी मैं बीवी नाल रखनी है, मेरी बीवी दा तुहाडे नाल गुजारा नहीं होंदा, मेरे बच्चियां दा तुहाडे नाल गुजारा नहीं होंदा। अबू जी तुसी अनपढ़ हो, अबू जी तुसी पंजाबी विच गल्लां करदे हो, अबू जी मैं बच्चियां नू उर्दू सिखाना चाहना वा, अबू जी मैं उर्दू दसना चाहना वा, मेरे बच्चे उर्दू बोलते ने। दादा फिर पंजाबी विच गल करदा है, सजनों दादे दादा ही होंदे ने, दादे पोतरियां नू वेख के राजी हो जांदे ने। ए भावें अनपढ़ भी होवे, कदी पोतरे दा मुंह चुमदा है, कदी कमीज नाल पोतरे
دا نک صاف کردا ہے لوکی آندے نے بابا کمیز نال نک صاف کیتا ہی حضرات جملے سماعت کر جایا رے پھر بھی دادا پریشان نہیں ہوندا آندا میری اولاد ہے اے میرا کنبا تے قبیلہ ہے اے میرے پتر دے شہزادے نے دادیاں نو بڑے سونے لگ دے نے اے دادیاں نو اولاد بڑی سونی لگ دی جے اے پوترے بڑے سونے لگ دے نے اے ڈسکا دی سرزمین آلیو گل سلطانی مکان لگا رہے بابا جی بیوی لئی تے بچے لے نے عرفان صاحب جملے سنیا نے بیوی تے بچے لے کے اسلام آباد شفٹ ہو گیا ہے 10 سال گزر گئے نے کدی ماں دا پتہ نہیں لیا کدی باپ دا پتہ نہیں لیا ہے جنہ پڑھا کے جوان کیتا اج گجرات کلے ہی رہ گئے جے اج ماں کلی رہ گئی جے اج پیو کلا ہی رہ گیا جے اللہ دی قسم جملے سن جایا رے بابا جی 10 سالاں تو بعد حضرات جملے سنا سلطانی تقریر مکان لگائے ہوئے اتھرو یا جاندے جے ہوئے دل روندے جے ہوئے سینے روندے جے بابا جی 10 سالاں تو بعد ایک دن دووی میاں بیوی بیٹھے ہوئے نے بابا تے مائی بیٹھی ہے جملے سنو جی بابا تے مائی بیٹھی ہوئی ہے بابا آکھن لگا میرا دل کردا ہے اوے پتر نہیں ہوندا تے کوئی گل نہیں میں آپ ہی ملن ٹر جانو میں اپنے پتر دا پتہ لے کے آنا وا ہے میرا پتر کس حال دے اندر ہے میرا شہزادہ کس حال دے اندر حضرات جملے سماعت کر جایا رے اللہ دی قسم گل بڑی دکھی ہے اتھرو آ جاندے نے بابا جی باپ نے سامان بنیا ہویا ہے ایک گٹھڑی کپڑیاں دی بنی ہوئی ہے گجرات گڈی تے بیٹھا ہے اسلام آباد چلا گیا ہے حضرات جملے سماعت کر جایا رے رب کعبہ دی قسم ایمان تازہ ہو جاوے گا حضرات جملے سماعت کر جایا رے بابا جی باپ گڈی تے بیٹھا اسلام آباد چلا گیا ہے پوچھدا پچھاندا گل ضائع نہیں کرنی یار میرے ول ویکھو بابا پوچھدا پچھاندا پتر دے کوارٹر وچ پہنچ گیا ہے اگے پتر اپنے یاراں وچ بیٹھا ہویا وے اگے پتر ججاں تے وکیلاں وچ بیٹھا ہویا ہے طرح طرح دے کھانے دسترخوان تے لگے ہوئے نے بابا جی بابا بڑا تیار ہو کے گیا وے چنگا تحمد پا کے گیا ہے اتے چٹے رنگ دی کمیز پائی ہوئی ہے اتے چٹے رنگ دا پرنا بنیا ہویا رے تے بڑا ٹھاٹھ باٹھ نال گیا وے میرا پتر افسر بن گیا ہے اج میرا پتر جج بن گیا وے اج میں ملاں گا میرا پتر اٹھ کے میرا استقبال کرے گا اج اٹھ کے مینوں سینے لاوے گا اج اٹھ کے میرا متھا چومے گا اج اٹھ کے میرے نال پیار کرے گا میرا پتر میرا بڑا راضی ہوے گا میرے نال بڑا خوش ہو کے گلاں کرے گا قبلہ صاحب اللہ دی قسم جملے رلا دیندے نے دل وچ نیت لے کے جا رہے آئے آندا باپ بڑا راضی ہے اج پتر نو ملن جا رہے ہاں اج اپنے جج پتر کول جا رہے ہاں اج وکیل پتر نو ملن جا رہے ہاں حضرات جملے سماعت کر جایا رے یار اندر بیٹھا ہویا ہے نوکر اندر آیا ہے انہیں آکھیا جج صاحب بننے کوئی بابا آیا ہے آئے ہائے جج صاحب بننے کوئی باپ آیا ہے کوئی بابا آیا جے جنہیں تحمد پایا جے او ڈسکے آلیو جنہیں تحمد پایا جے جنہیں بابا جی جٹے رنگ دی کمیز پائیے او بابا دونوں ملنا چاہتا ہے بابا توڑے نال گل کرنا چاہتا ہے بابا جی جج نے آکھیا انہوں اندر بلال بابا جی جدوں پیو اندر آیا ہے انہیں پیو دی جتی ویکھیے تے کپڑے ویکھے نے بابا جی جملے سنے جایا رے سارے یار پوچھ دینے جج صاحب کون ہے انہیں آکھیا جے ابا آکھاں میری توہین ہوندی ہے جے باپ آکھاں میری انسلٹ ہوندی ہے جے ابا آکھاں پینڈو بن کے آیا ہے اے شہر وچ مینوں ملن آیا ہے بابا جی پتر بول کے آکھن لگائے پتر بول کے آکھن لگائے آندا یارو اے میرا ابا نہیں اے میں پنڈ نوکر رکھے ہوئے اللہ دی قسم جدوں نوکر دی آواز آئی ہے اوے ڈسکے دی سرزمین وچ بہن آلیو تے باپ دیاں چیخاں نکل گئیاں جے
ہے پتر نو نہیں ملیا انہاں پیراں چ روندیاں مڑ گیا بابا جی پورا اسلام آباد دیاں سڑکاں تے روئی جاندا ہے جے کوئی رکشے والا کھلار گیا آندا بابا کیوں رونا ہے آندا میرے اپنے نصیب نے میں کی دساں اج میں مر گیا جے اج میں مک گیا جے ہے جنوں اپنے ہتھاں نال مونڈیاں تے چکدا رہیا ہے جنوں اپنے ہتھاں نال پیار کردا رہیا اج آندا میرا نوکر ہے نوجوانوں اللہ تھوڑے اتھرو قبول کرے عرفان صاحب ساری محفل پی روندی جے ہے باپ دیاں چیخاں نکل گئیاں جے رو کے آندا میرے دکھ نہ بجھو ہے میری عزت مک گئی جے ہے میری شان مک گئی جے ہے میں دعا کرنا ربا میں گجرات تک نہ جاواں ہے مینوں اسلام آباد دی موت ہے میں کیڑا منہ لے کے دی ماں کول جاواں گا کیڑی گل جا کے دی امی نوں سناواں گا بابا جی بابا ساری بس وچ روندا رہیا ہے تے رو رو کے آندا سکھ پتراں دی ہے ڈاڈی ہوندے مک گئی گل سکھ پتراں دے ہے ڈاڈی ہوندے تے کہہ گن لوگ سیانے اے میوات ہے نبیاں نے منگیا تھے کر کر عذر بہانے بابا جی گل مکان لگا 1 منٹ رہ گیا جملے سنیا اپنے باپ نو لے کے آیا میں گل مکان لگا ایک باری پوری دنیا دیکھے 1 منٹ رہ گیا گل مکان لگا ویکھو کڈے سونے پہ لگتے ہیں لگتے ہیں کہ نہیں لگتے اے دو بھی بھرا جے عرفان صاحب کہہ رہے ہیں دو بھی بھرا نے چٹیاں داڑیاں تے نور پیا ورسدا اے اللہ دی قسم باپ باپ ہی ہوندے نے پھر بھرا بھرا ہی ہوندے نے عرفان صاحب میاں صاحب آندے نے اوے ویر ویراں دے ہے در دی ہوندے ہاتھاں ویر ویراں دیاں سونا مک گئی ہاتھاں ویر ویراں دیاں باواں ہے باپ سیراں دے ہے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں رمیاں صاحب آندے نے روگاں وچوں ہے رو گجے ڈاڈا چھے جس دا نام غریبی اوے کنڈ والا کے لنگے جاندے جے تے سجن یار قریبی کنڈ والا کے بابا روندا روندا آیا ہے آندا نیت میں مر گیا مائی اکھ لگی پتر نو مل گیا ہے کہ کوئی نہیں انہیں آکھیا میں اجڑ گیا سمجھ لے اسی مر گئے پتر سانو پوچھدا ہی کوئی نہیں تے میاں صاحب آندے نے لے او یار مک گئی گل لے او یار ہوا لے رب دے تے میلے نچار دینا دے اس دن عید اے مک گئی تقریر اس دن عید مبارک ہو سے ہے جس دن پھر ملیں گے اس دن عید مبارک ہو سے
بابا جی اس دن عید مبارک ہو سے ہے جس دن پھر ملیں گے اللہ پاک دی پاک بارگاہ دے اندر دعا ہے جی اے سارے بزرگ تشریف فرما نے کھڑے نے اے جننے بھی بزرگ تشریف فرما نے کھڑے نے کون بیان دے اے جملے سماعت فرماؤ اے او بھائی جان توڑے فرمائش کی تھی ہجر تے راجے پانی منگے او ایک شعر میں سنا کے بزرگ بھی تشریف فرما نے تو اس تو بعد اجازت جاواں گا جملے سماعت فرمایا جائے تو میاں محمد بخش رحمت اللہ علیہ نے قلم اٹھائی اب بابے علی جدوں دی میں تقریر کی تھی روندے پے نے اب دکھ دے آنسو نہیں اے خوشی دے آنسو نے اوے اپنے پتر نو اچا وے کے پیو خوش ہوندا ہے راضی ہوندا ہے تے میاں صاحب فرماندے نے ہجر تیرا جے پانی منگے تھے میں کھون نہ دے کیڑا ہجر تیرا جے ہے لوگو ہجر تیرا جے ہے پانی منگے تھے میں کھون نہ دے کیڑا ہے جی کردہ ہے تینو سمین بٹھا کے آئے ہائے ایتھے سنیا جے جی کردہ ہے تینو سمین بٹھا کے تھے میں درد پرانے چھیڑا جی کردہ ہے تینو سمین بٹھا کے تھے میں درد پرانے چھیڑا اپنی جگہ دے تشریف فرماؤ دعا ہوئے گی اس تو بعد انشاءاللہ یا اللہ قبول فرما کے بھائی عرفان دے رزق اندر مزید برکت اور ہمت عطا فرمائی میرے اللہ بیماران صحت عطا فرمائی میرے اللہ جڑے جڑے کو پریشان آیا دی پریشانی دور فرمائی یا اللہ کوئی بے اولاد آیا اولاد نرینہ عطا فرمائی میرے اللہ اس محفل وچ جتھو کوئی چل کے آیا ایک ایک قدم دے بدلے اجر عظیم عطا فرمائی بھائی عرفان صاحب انہاں دے رشتہ دار نانکیاں وچوں دادیاں وچوں رشتہ داراں وچوں محلے داراں وچوں جنہیں بھی چل کے آئے میرے اللہ سب دا آنا قبول فرمائی سب دا بیٹھنا قبول فرمائی سانو سارے اپنے والدین دا ادب کرنے دی توفیق عطا فرمائی اپنے باپ دا متھا چومن دی توفیق عطا فرمائی اپنی ماں دے پیر چومن دی توفیق عطا فرمائی سانو سارے 5 وقت دا نمازی بنائی یا اللہ تیرے کول منگن دی توفیق عطا فرمائی بھائی عرفان صاحب دے والد صاحب اللہ انہاں نوں صحت و تندرستی عطا فرما جنہ دے والد زندہ نے اللہ سارے نوں صحت و تندرستی عطا فرمائے صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین